آج جدوں آپ گئے نا اندر تے مکڑی جان دے نا مکڑی نو اللہ نے حکم دیتا جا کے باہر جالا بان چھوڑ، کبوتری نو حکم دیتا جا کے باہر انڈے دے چھوڑ، آلڑا بنا لے. اور چند گھنٹے دے اندر مکڑی جالا بھی پورا بن لیا پورے غار دے منہ تے کبوتری بھی انڈے دے چھوڑے. کس واسطے؟ حضور دا پہرا دے رہے سن، حضور دی آرام دا، حضور دی ناموس دا پہرا دے. اللہ نے کس کول دیوائے؟ کبوتری کول دیوا لیا. تو مکڑی دی کہ مجال ہے یار. مکڑی واسطے اللہ نے فرمایا ان اوہن البیوت لبیت العنکبوت، کہ گھراں میں جو سب تو کمزور گھر مکڑی دا ہے. تھوڑی جی ہوا ہوئے، تھوڑا تیلا لے کے ہٹاؤ تے گھر او پہ جانا ہے. اللہ فرمانا ہے گھراں وچوں سب تو کمزور گھر کدھر ہے؟ مکڑی دا ہے. تے کتھے پیرا دے رہی ہے؟ ناموس رسالت تے پیرا دے. حضور تے پیرا دین لگی مکڑی. پیچھے کافر جدوں چڑھے نا دوڑ دے کیونکہ نام انہاں بڑا رکھ لیا سی تے نام پیچھے کافر مار جاندے، کافر دے یار بھی مار جاندے نے، نہیں تکدے. پھر او کافر جدوں چڑھے نا اوپر انہاں کہا یہی راستہ جاندا ہے. تے او غار دے منہ تے آ گئے. تو ایک نو آدھے نے اندر جا، انہیں آخیا پاگل تے نہیں ہو گیا، اے تکی جالا. جی اندر کو گیا ہوندا تے جالا تے نہ ہوندا. جی اندر کو گیا ہوندا تے کبوتری بچے دیتے نے، آلنا بھی ڈھہ جانا سی، جالا بھی ٹوٹ جانا سی. یار چل پیچھے چلنے، ادھر کوئی شے کو نہیں. بابا جی خادم دا بیان سننے تے فرماندے نے جدوں اللہ نے پیرا دیوانا ہوئے تے مکڑی کول بھی دیوا چھڑ دے. جدوں پیرا دینے دے واری آوے پھر سب تو کمزور ترین گھر اور مکڑی دا جالا ناموس رسالت دے پیرا دے جانا ہے. تو اے نہ سمجھی وہی میں نہ بولیا تو پھر جناب دین تخت نہیں آون لگا. دین جناب وہ ہو جاسی تے وہ ہو جاسی تے مولوی جیل ٹر جان گے تے نس جان گے. رب نے دین دا وعدہ خود لیا ہوا ہے. اور جدوں پیرے دی واری آوے پھر جے بندے پیچھے ہٹ جان، مولوی ہٹ جان، پیر ہٹ جان، دستگیر ہٹ جان، پھر مکڑی دا جالا بھی ناموس رسالت واسطے حاضر ہو جاتا ہے. رب نے دین دی سر بلندی دا وعدہ خود لیا ہوا ہے. رب نے وعدہ لے اے دین سر بلند ہونا ہی ہونا ہے. دین غالب آونا ہی آونا ہے. باویں مولوی جیل چون تے باویں مولوی باہر ہون، باویں حضور دا غلام ایک ہوے تے باویں ہزار ہون، دین تخت آ جانا ہے، دین غالب آ جانا ہے انشاءاللہ. ایک قرآن دا وعدہ ہے، مولویاں دا وعدہ نہیں. خوش قسمت ہوئے مکڑی دے جالا اگر اتھے کام آ گئے تو تیری پرچی بھی کام آ جانی. تو اے نہ سوچی بھی میرے پرچی نال، میرے ووٹ نال، میری میٹنگ نال، میرے 4 ووٹاں نال کیا ہونا ہے. تو خوش قسمت ہے یہ تیرے ووٹ، تیری پرچی دین دے کام آ جائے. نہیں تو رب نے تیری پرچی تو بغیر بھی دین غالب کر چھوڑنا. دین غالب آونے والا ہے، دین غالب آونے والا ہے. حصہ پا لو گے تو خوش قسمت ہو گے، نار رل جاؤ گے تو خوش قسمت ہو. ٹائم گزر جانا ہے، ٹائم بڑی تیزی نال گزر رہے ہیں اور دین تخت بڑی تیزی نال قریب جا رہے ہیں. دین دا غلبہ ہونے والا ہے. باویں اے ہن اللہ نو پتہ ہے کس طرح اسی، سانو نہیں پتہ. او مسبب الاسباب ہے، اسباب اس سے ہی پیدا کرنے نے، حالات اس سے ہی پیدا کرنے نے، او دے سارے راز اس سے نو پتہ نے. سانو قرآن تے یقین ہے، مصطفیٰ دے فرمان تے یقین ہے. دین غالب آونے والا ہے انشاءاللہ. دین غالب آونے والا ہے. آیا آیا گج کے آکھو، آیا آیا دین آیا. اس طرح آیا آیا دین آیا، آیا آیا دین آیا، آیا آیا تاجدار ختم نبوت. گج کے نعرہ لانا، گج کے. خدا دی قسم زبانہ بند ہو جانی نے، زبانہ بند ہو جانی. زبان نال نعرے اتھے لگنے ہی نہیں. یہ میری مولوی دی گل نہیں، اللہ دا قرآن ہے. الیوم اللہ کہنا وہ دن آنے والا ہے، نختم علی افواہہم، تہاڈی زباناں نو تالے لا چھڑاں گا. وتکلمنا ایدی، یا اللہ پھر گواہی کون دے سی؟ زبان جے بند ہو گئی. فرمایا وتکلمنا ایدیہم، تیرے دوئے ہاتھ گواہی دین گے. اج ہتھاں نو ایسا عادی بنا، حضور دا نام آوے تے اس طرح ہو جان. تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ آباد، زندہ آباد. زبانہ ساڑیاں بند بھی ہو گئی تو ساڑھے ہاتھ آدھی ہو گے. اسی حضور دا نام سنیں گے، زبان دا انتظار بھی نہیں کرنا، ہاتھ نکل کے گواہی دے دیں گے یا رسول اللہ دنیا میں بھی تواڈے نال سا، تواڈے دین نال سا، تواڈی شریعت نال سا، مرن تو بعد ہی تواڈی غلامی واسطے حاضر.
میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام.